الحمد للہ الحمد للہ رب العالمین والصلاة والسلام على رسول الكريم وعلى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق اللہ مولانا العظیم دس روزہ پروگرام شہدائے کربلا دی یاد اندر جامع مسجد نور سکھے کی منڈی دا یہ دوسرا پروگرام ہے۔ ساڑھے ضلع حافظ آباد کے اندر ماشاءاللہ کافی جگہ 10 دن دے روز جلسے ہو رہے ہیں۔ پچھلے سال تو مسجد نور والے بھی یہ پروگرام بنا رہے ہیں اور یہ دوسرا سالانہ تہاڈا پروگرام ہے۔ میرا اللہ میرے عظیم بھائی پیر سید فیض الحسن شاہ صاحب اللہ پاک عمر اندر علم اندر دین دی خدمت اندر صحت اندر سکھ اندر مزید برکتاں عطا فرمائے۔ جیڑے بھی انتظامیہ ہو معاونین ہو اللہ تانوں اجر عظیم عطا فرمائے۔ تساں بھی بڑا سونا پروگرام شروع کیتا ہے تے اے جہاں پروگراماں نال گھٹدا کچھ نہیں، ایتھے بھی کرم ہو جان گے تے قبر حشر وچ بھی کرم ہو جان گے انشاءاللہ۔ اللہ تعالیٰ جڑے روز حاضری دے رہے ہو اللہ انہاں دی حاضری قبول فرمائے، جڑے اہتمام انتظام کر دے ہو خرچ کر دے ہو اللہ پاک تانوں اے دا اجر عظیم عطا فرمائے۔ میرے تو بعد بھی ہر روز ہر لحاظ نال میرے تو اللہ تے افضل لوگ تسی بیان انہاں دے سنو گے۔
पिछली रात भी तुसी किसी बयान सुनिया ही ते जिथे 10 दिन जलसा होवे वक्त ना शुरू करना वक्त ना खत्म करना है बेहतर। मैं बला तमहीद गुफ्तगू का आगाज करन लगा। कोशिश करिया जे हर गल तवज्जो दे नाल सुनिया जे। पिछों के बह जाओ तू हुण नहीं लेना तेन उदों का सही बहिंदे नहीं रुका एक जगह। जिस काम आए हो ना ओदे अल तवज्जो देनी है। मैं शहीद का माना भी नहीं करता। इस ऐत का अज मैं तर्जमा भी नहीं करना। शहादत के दर्जे भी बयान नहीं करने। ये अलहदा मजू ने। ऐत का तर्जमा करिए तो 5-6 ये अंदर मजू ने। अज मैं ये चीज़ा नहीं बयान करना चाहता। अज एको ही मसला समझाना तुहानू। शहादत एक दर्जा है, बस इतना काफी है। मर तो जाना ही है। ये दुनिया ते ना को रहा ते ना किसे रहना है। ते ओ खुश नसीब जदों जान कि जामे शहादत नोश करके जान। शहादत भी अल्लाह का इनाम है। शहादत एक दर्जा है और शहादत अल्लाह का फजल ते करम है ते रब का इनाम है। ये दर्जे काफी ने। गल वड्डियां दी है ते वड्डियां तो शुरू करनी है। मैं ये पता है कितना दर्जा है। पहला दर्जा मिनन नबीना वस्सिद्दीकीना वश्शुहदाए वस्सालिहीन। पहला दर्जा नबियां दा। वरफा बादम दरजात सब तो आला हजूर। दूजा दर्जा सदीकां दा। जिवें सारे नबी शान वाले सब तो आला हजूर सारे सदीक शान वाले। ये नबियां दा सरदार अबू बकर सदीकां दा सरदार है। तीसरा दर्जा वशुहदा। हुण पहला दर्जा नबियां दा। दूजा दर्जा सदीकां दा। तीसरा दर्जा है शहीदां दा। इन्ना टाइम देना क्योंकि गल्लां मैं 5-6 करनियां ने। हुण जिन्हों समझ आ गई है सुभान अल्लाह आख छड्डो। ये समझ आ गई ना एक दर्जा है। ये अल्लाह दा इनाम है। एक बारी बोलो अल्लाह दा। गोडे थले करके बोलो अल्लाह दा इनाम है। हुण अगे चलो और ना सुनते रहे। आज साडी जिंदगी तुहाडी जिंदगी ऐसे लोग इस दुनिया फानी तो गए ने। कईयां नूं घर वाले आंदे ने यह जिहड़ा मरिया ये शहीद है आंदे ने ना। मैनू कोई इतराज नहीं वो क्यों आंदे ने। आखण वो शहीद है कि नहीं ये मेरा अल्लाह जानदा। कई बंदे वो दुनिया छड्ड के गए ने। उन्होंने बरादरी आंदी है कि साडा बंदा शहीद है। पता नहीं अल्लाह की बारगाह च उन्होंने मकाम मिले कि नहीं मिले। आखण ते कोई पाबंदी नहीं ना। ना तुहानू नाराज होना चाहिए ना मैनू होना चाहिए। इस तरह कोई सियासी बंदे मरे ने लीडर भी वर्कर भी
وہ سیاسی پارٹیاں دی ساڈے اے شہید نے، مینوں کوئی اعتراض نہیں، انہوں کہنا چاہیے، مگر وہ شہید ہیں کہ نہیں، انہوں یہ درجہ ملے کہ نہیں، یہ میرا اللہ جاندا ہے۔ کچھ مذہبی لوگ مرے نے، وہ گروہ فرقہ دا جی ساڈے آ شہید نے، مینوں کوئی اعتراض نہیں، آکھن پر وہ شہید ہیں کہ نہیں، یہ میرا اللہ جاندا ہے۔ کیونکہ کسی دی شہادت دا گواہ او دا گھر، کسی دی شہادت دی گواہی دین والا کنبہ، کسی دی شہادت دی گواہی دین والا قبیلہ، کسی دی شہادت دی گواہی دین والا ایک فرقہ، کئیاں دی شہادت دی گواہی دین والا سیاسی فرقہ، کوئی مذہبی فرقہ، کہہ جان مینوں نہیں پتا وہ ہیں کہ نہیں، یہ اللہ جاندا ہے کہ جدی شہادت دی خبر حضور دین، بولو نا، جتھے مور حضور دی ہوئے، جنہیں انہوں شہید نہ منیا، او دا ایمان ضائع ہو جائے گا، او دا ایمان ضائع ہو جائے گا، کیوں دے گواہ حضور نے۔ نبی جو بولے وہ بھی حق کے، سن دے رہا جے، نبی جو بولے وہ بھی، جو کرے وہ بھی، نبی دے عمل تے اعتراض بھی کفر ہے، نبی دے فرمان تے اعتراض بھی کفر ہے، سمجھائی جے؟ دیکھو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک فیصلہ آیا، ڈیرا ملیا گیا سرکار دا، ایک یہودی ہے، ایک کلمہ پڑھنے والا ہے، بس اینا کہہ دینا واہ مدینے آلیا تیری صورت بھی بے مثال ہے، تیری سیرت بھی بے مثال ہے، یہودی تے غیر مسلم بھی مندے نے، اے ڈیرا ہووے جتے سچے نو جھوٹیاں کسے نہیں کہنا تے جھوٹے نو سچا کسے نہیں کہنا، سمجھ آئی جے نا؟ یہودی آندا جو فیصلہ تواڈے نبی کرن مینوں منظور ہے، کلمہ پڑھنا آندا ٹھیک ہے، دوویں آگے سرکار کو توجہ نہ سننا بات، آپ نے دعا دے بیان سنے تے آپ نے فرمایا اس رولے چ یہودی سچا ہے تے تو جھوٹا ہے، اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام، ایس رولے اندر یہودی سچا ہے تو جھوٹا ہے، سرکار نے فیصلہ کر دیتا، باہر نکل کے یہودیاں دے ہاں بھائی جو کلمہ پڑھنا والا معاذ اللہ نقل کفر کفر نہ باشد آندھا نہیں یار مینوں یہ فیصلہ منظور نہیں، جدو انی گل کیتی تے یہودی نے نا اکھ بھر کے ول ویکھیا، انہیں کیوں کی آکھے تینوں یہ فیصلہ منظور نہیں، آیا ہو یہی آکھیا، انہیں آکھیا فٹے منہ تیرے منن دا، کلمہ بھی پڑھنا تے مندہ بھی نہیں، کلمہ بھی پڑھنا تے مندہ بھی نہیں، کلمہ بھی پڑھنا تے مندہ بھی نہیں، کلمہ بھی پڑھنا۔ دیکھو جدو دن پیڑے ہون کی کرنا ہی، انہیں آکھا کسے ہور جگہ، یہودی آندھا دس کتھے، آندھا جی عمر فاروق کو رضی اللہ تعالیٰ، دیکھو دن پیڑے،
وہ آندا جدے جیڑا پیر ہو جائے نا مرید بھی اندی ہون گے چل دوویں ٹر پے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ کو آ گئے جی ساڈا فیصلہ کرو گل توجہ نہ سن دے رہا جے یہودی آندا جناب فیصلہ بعد کرنا جے پہلا میری گل سن لو ایک یہ فیصلہ تواڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہلے فرما دیتا ہے یہ آندا مینوں یہ فیصلہ نہیں منظور وہ پھر عمر سی جدا نام ہی لئیے تے اجے بھی شیطان پیراں دے بھار نہیں پاندا یعنی سائے کول بھی شیطان نسدا آپ نے فرمایا کیوں ہے یہودی ٹھیک پہ آندا ہے وہ آندا جی گل تے صحیح کرنا نے پھر بہ جا میں تیرا فیصلہ کرنا لئی تلوار ایتھے پایا ہاتھ کپ چڑھے حضور کو جا کے مشورہ نہیں لیا کہ سونیا تیرا گستاخ لبا ہے انہوں ماراں کے چھڈاں حضرت ابو بکر صدیق حضرت عثمان غنی مولا علی کسے صحابی کو مشورہ نہیں لیا پوچھیا نہیں غیرت ہونی چاہیے یہ کوئی نام فیصلہ کرے تو پھر عاشق آپ بھی کر لیں دے شاہ صاحب دا نعرہ مارو یار ماشاءاللہ برکت ہوئی شاہ صاحب تشریف لے آئے توجہ ہے میرے حال جی توجہ نہیں ہو سبحان اللہ آکھو صحیح ہے کیسے ذہین لوگ بیٹھے ہو جی ہے توجہ سبحان اللہ آکھو توجہ نہ سنو میں کچھ کہنا چاہنا ہونوں قتل ہو گیا کلمہ پڑھنا جیدے ہم تک اللہ فرماتا ہے وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ کام مومنہ آئے سن ایسے وچی بے ایمان سرکار نے فیصلہ کر دیتا حضرت عمر فاروق نے کون لا چھڑی کہ منظم تے بڑے ہوندے نے نا کٹھے ہو کے سرکار نے دوالے چاں مومن بندہ ایڈا نیک بندہ مر گیا نمازی پرہیزگار مر گیا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ بلایا گیا حاضر ہو گئے عمر کلیا رب نے نا جی مضبوط ہے نہیں ایک اشارہ کر دینا اللہم اعز الاسلام بعمر بن خطاب میں دا بیان انج کرنا ہونا صحیح ترجمہ کرنا ہونا سارے نو اسلام دی لوڑے اسلام نو عمر دی لوڑے سارے اسلام دی لوڑے اسلام نو عمر دی لوڑے سارے اسلام نے عزت دیتی ہے اسلام نو میرے عمر نے عزت دیتی ہے وضاحت کرا تے لمبا مضمون ہو جائے گا انہا کہہ دینا آج تقریرہ کرنیاں کڑا اوکھا کام میں ہے آج نعتاں پڑھنیاں ستلافتاں کرنیاں نالے لوگ انعام دین دینے چنگی روٹی کھوان دینے نظرانہ دین دینے شاہ جی پیر جی آفد جی کاری جی صوفی جی سر تے راضی راضی جایا جے دین پوچھنے ہی تے اونا نو پوچھ جنا علاقے تے کنبے تے قبیلے تے برادریاں تے لگ دے لیندے تے کاروبار چھڑ کے حضور دے نال لگے تے مارا کھا کے پتھر کھا کے کولیاں تے پیک کا ذکر کر دے رہے میں تے گلی گلی آنا پیا اور دین مصطفیٰ دی قدر پوچھنیاں یا نبی دے صحابہ کو لے پوچھ لائے یا کربلا یا پیرا کو لے پوچھ لائے یہ انہوں کی پتہ ہے توجہ ہے میرے والے سیدنا فاروق اعظم مراد مصطفیٰ نے دعا منگی ہے رب نے عطا فرمایا ہے سرکار نے منگیا ہے
اللہ تعالی ہدایت کا فرمائے جیڑا عمر فاروق تے تنقید کر دیا نا یا جیڑے 1400 صحابہ نے بیعت رضوان کی بیعت کیتی ہے تے رب فرمایا رب فرماندا ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وہ بازار تے ابو بکر عمر دی تنقید کر دینے پہ مولا علی دی کر دینے پہ دیگر صحابہ دی کر دینے پہ ذرا سوچ تے صحیح تیرے ایمان بھی رہنا کہ نہیں رہنا انہوں تے بھی قرآن دی ایت اے رب دین والا اے حضور منگن والے او تے رب راضی ہونے والا وہ تیرے میرے نال تے دھوکھا ہو سکتا ہے اے بندہ تے چنگا سی کل نو بدل گیا سی رب نو نہیں سی پتہ انہاں بدلنا کہ نہیں بدلنا ویکھی جلیا کہ ایمان ہی ضائع نہ کر لئی جی سیدنا فاروق اعظم دا مقام ہے رب دی بارگاہ چ اے رب دے محبوب دی پسند ہے تے رب نے پسند کر کے بھیجے ہے بلکہ صحابی بنی ہی ہوئے جنہوں رب نے پسند کیتا ہے وہ مکھی نہیں بہن دیندہ چوڑ بندے نو نیڑے آن دیندہ جی انڈی گالو ہی نہ تو چاں چاں پکرن دی بندہ قتل ہو گیا ہے اللہ نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک سونیا مینوں تیرے رب دی سوں پوری کائنات دا رب ہے ایتھے فرماندا مینوں تیرے رب دی سوں وہ بندہ مومن نہیں جنہیں تیرا فیصلہ نہیں منیا جیڑا تیرا فرمان نہ منے وہ مومن نہیں ہو سکتا عمر نے مومن قتل نہیں کیتا منافق قتل کیتا ہے میں عرض کر رہا نبی جو بولے ہو بھی حق کے نبی جو کرے ہو بھی حق کے نبی دے عمل تے اعتراض بھی کفر ہے نبی دے فرمان تے اعتراض بھی کفر ہے کسی دی شہادت دے گواہ برادری کسی دی شہادت دے گواہ او دا کنبہ تے قبیلہ کسی نو شہید کہن والا او دے گھر والے کسی نو شہید کہن والا ایک سیاسی کرو کسی نو شہید کہن والا ایک مذہبی کرو میں 4 شہیدان دے نام لینے نے ہیں سارے شان جنہ دے گواہ آمنہ دا لال ہے جنہیں انہاں نو شہید نہ منیا کیونکہ شہید ہوندہ جڑا حق تے ہوئے جڑا حق تے نہیں انہوں یہ درجہ نہیں ملتا جدے متعلق حضور فرما دینا وہ 4 میں نہ گن لینا فرمایا خود خبردار تیرے تے ایک نبی ایک صدیق 2 شہید نے عمر فاروق دی شہادت دی گواہ دینے والے حضور عثمان غنی دی شہادت دے گواہ حضور ادھر مولا علی دی فرمایا وہ بھی بدبخت ہوئے گا جڑا داڑھی رنگین کرے گا مولا علی شہید ہونا ہے گواہی حضور دیئے ادھر 6-7 حدیثہ پڑھ کے دیکھ لائے مٹی بھی ادھر تم میں سلمانوں دیتی میرا حسین بھی کربلا شہید ہوئے گا ہن عمر فاروق دے بھی گواہ حضور عثمان غنی دی شہادت دے گواہ بھی حضور مولا علی دی شہادت دے گواہ بھی حضور حضرت حسین پاک دی شہادت دے گواہ بھی حضور حضور دے عمل تے اعتراض بھی کفر ہے حضور دے فرمان تے اعتراض بھی کفر ہے شہید ہوندہ جڑا حق تے ہوئے جڑا امن نو حق تے نہ مننے فلا وربک لا یؤمنون جڑا عثمان غنی نو شہید نہ مننے حق تے نہ مننے فلا وربک لا یؤمنون جڑا مولا علی نو حق تے نہ مننے شہید نہ مننے فلا وربک لا یؤمنون جڑا حضرت مولا حسین نو حق تے نہ مننے فلا وربک لا ایمان بچانے تے انہاں دا غلام بن جا ایمان بچانے تے انہاں دا اچھی بولو انہاں دا انہاں دی شہادت دی گواہی حضور نے دیتی انہاں دے گواہ حضور نے کدی حق تے نہ ہوندے کہ میرا علی انہاں دی بیعت نہ کردا
آپ سو جاؤ جنہیں تقریر نہیں سننی. کدی عمر حق تے نہ ہوندے, عثمان غنی حق تے نہ ہوندے. حضرت ابوبکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی بیعت نہیں سی کرنی. مولا علی دی بیعت کرنا ہی حق ہے. کیوں؟ علی مال حق, حق مال علی. اچھا میری بات سنو, اس طریقے نے بیعت کیتی ہے, اس طرح کیتی ہے, علیحدہ بحث ہے. شاہ جی تشریف فرما نے اے مننا پینا ہے ساریاں نو کہ مولا علی نے بیعت بھی کیتی ہے تے مگر نمازاں بھی پڑھیاں نے. بیعت بھی کیتی ہے تے نمازاں بھی, بیعت بھی کیتی ہے تے نمازاں بھی. غاصب دے پیچھے نماز نہیں ہوندی, غاصب دے پیچھے نماز, جتوں بندہ شرعی عذر رکھ کے دلوں نفرت کرے او دے مگر نماز, تے علی نماز پڑھی ہے تے نمازی ہوے جدے واسطے ڈبا یا سورج واپس آندا ہے. سونیا اکو ہی کام ہی, یا انہاں نو حق تے من لے یا مولا علی دی نمازاں دا حساب دے دے. یا حق تے مننا پینا ہے یا مولا علی دی نمازاں دا حساب دے. ویسے مینوں اج تک سمجھ نہیں آئی کہ کربلا دے اندر نے مولا حسین, بولو مولا, بڑا مختصر کر کے میں خلاصہ بیان کرنا پیا. مولا حسین نے آنا چنگا ٹیل نہ تے محبت نہ لو. کربلا چ کون نے مولا, کربلا چ کون نے مولا, سر داد نہ داد, دست در دست یزید, پتر قربان کیتے, پائی قربان کیتے, پتیجے قربان کیتے, پانجے قربان کیتے, رفقا قربان کیتے. گردن کٹا دے دیتی ہے اس فاسق فاجر زانی شرابی عیاش بدماش دین دیاں دا توڑن والا او یزید کافر کافر کافر. کدی ہاتھ چوک کے تینری آگ چھڑو سید خوش ہاں یزید نہیں جا کو کافر ہے. یزید یزید جیڑا ہمیں عطیہ تھلے رکھ لوے, جیڑا یزید دا ہمیں عطیہ تھلے رکھ کے یزید, اچھی بولو یزید, اچھی بولو یزید. ہزاری صاحب رحمت اللہ فرماندے سن اے او کافر ہے جنہوں کافر بھی کہیے تے کفر دی توہین ہے. یزید او کافر ہے جنہوں کافر بھی کہیے تے کفر دی توہین ہے. یزید نو کدی کتا بھی کہیے تے کتے دی توہین ہے. کہ میرے امام علی مقام دا کردار دیکھو, سب کچھ قربان کیتا ہے. یزید دی حق تے بیعت نہیں کیتی. ادھر رسول بھی ہوئے, ید اللہ بھی ہوئے, حیدر قرار بھی ہوئے, تے بیعت بھی کرے, تے نمازاں بھی پڑھے. او بیلیا سچی گل اے یا حسین پاک دا ڈٹ جانا یزید دے باطل ہون دی دلیل ہے, علی دا من لینا ابو بکر عمر عثمان دے حق دی دلیل. شیر خدا نے کو ماڑے بندے نے, مولا علی خود فرماندے نے میں تلوار پھڑا ٹکڑے کر چھڑا پورے عرب. ہر گل دی وضاحت کریے ٹائم لگتا ہے, میں مختصر کر کے خلاصہ عرض کیتا سی تو اوویں کرنا پیا. تو جو ہے میرے علی, میرے امام علی مقام سیدنا امام حسین علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ بیعت نہیں کی تھی. فرمایا نہیں سب کچھ قربان کر دیاں گا پر نانے دے دین نو زندہ کر جانا. نانے دے دین نو, اچھی بولو, نانے دے دین نو کچھ روے یا نہ روے. دین است حسین, دین پناہ است حسین. میں دے گلی گلی ہو کے دینا پیا امت نو وسا
چھڑیا امت دے امیراں نے امت نو وسا چھڑیا امت دے امیراں نے جے پڑھ لو تے ایک باری تسی بھی پڑھ لو امت نو وسا وسا چھڑیا یا حسین ابن علی تیری جوانی کو سلام یا حسین ابن علی تیری جوانی کو سلام میں تینج کر کے پڑھنا تیرا بھی دلے حسین دا غلام تینجی آخ یا حسین ابن علی تیری جوانی خون حیدر محمد کی نشانی کو سلام تیری صورت کو سلام تیری سیرت کو سلام تیرے چہرے کو تیری پاک پیشانی کو سلام امت نو وسا امت نو وسا چھڑیا امت دے امیراں نے امت نو وسا چھڑیا امت دے امیراں نے اس دین نو بچا چھڑیا کربل دیاں پیراں نے دین است حسین دین پناہ است حسین ہائے تیرے تمہارے آقا امام علی مقام سیدنا امام حسین علیہ السلام حق ادا کر چھڑیا کربلا یہ گلاں لکھ لینیاں بیان کر چھڑنیاں سن لینیاں بڑیاں سوکھیاں تسی نہیں سمجھ دے پتر کنے کو پیارے ہوئے تو انہوں کسے رو سمجھ نہیں کہ پرا کنے کو پیارے ہوئے تسی بھی جان دے پتیجے کنے کو پیارے ہوئے پھر پرا ٹور جان تے پتیجیاں جو پرا دستا ہے تے پتیجہ بھی قاسم ورگا ہوئے امیر قاسم ورگا رضی اللہ تیاں نو رب دے وے نا پہنا نو پتر اللہ کل دیاں تیاں پہنا اپنے گھراں چابات تے شاد رہن اسی پنجاب دے لوگ کہنے ہیں مبارک کی پہن وس گئی ہے جی دی وستی اجڑے یہ صدقہ دے زہرا پاک دیاں بچیاں دا یہ صدقہ دے کربلا دیاں پیران دا ایڑا آج توڑے سینے چ نور ایمان ہے جی میرے امام علی مقام میرے امام حسین علیہ السلام واہ سیدہ تیری جرت نو سلام تیرے صبر نو سلام تیرے حوصلے نو سلام تیری استقامت نو سلام لوگوں نے کتاباں تے بہت کچھ لکھیا ہے میں زندگی جو روایت نہیں بیان کی تھی جدے توہینے والے بیعت ہوئے میں نے روایتاں جھوٹیاں نے حسین سچا ہے تاریخ ہی ہے نا فلاں کتاب جو لکھیا روے کیڑا لوہے محفوظ تے لکھیا میں روایت تو زندگی چ منی ہوئی نہیں وہ لکھن والے نو غلطی لگ سکتی ہے حسین دی ذات ہووے جیڑی کربلا مجبور ہو کے نہیں بیٹھی رب دی رضا من کے بیٹھی ہے دیکھو میری بات سنو مشہور حدیثاں نے 6-7 سنتے رہندے ہو سنتے رہو گے شادی بھی بیان کرتے رہندے نے اسی بھی کرنے ہاں کہ سرکار نے فرمایا ایک کربلا چ شہید ہوئے گا تے اے اتھوں دی مٹی ہے
ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮੇ ਸਲਮਾ ਨੂੰ ਦਿੱਤੀ। ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਇਸ ਗੱਲ ਦਾ, ਹਦੀਸ ਸੁਣੀ ਜੇ ਨਾ, ਤੇ ਸਰਕਾਰ ਰੋਏ। ਜਦੋਂ ਇਹ ਖਬਰ ਆਈ ਨਾ ਤੇ ਸਰਕਾਰ ਰੋਏ। ਕਈ ਬੰਦੇ ਆਂਦੇ ਨੇ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਏ? ਮੈਂ ਕਿਹਾ ਤੈਨੂੰ ਹੁਸੈਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੋਵੇ ਤੇ ਤੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਆਏ ਨਾ। ਜੇ ਰੋਣਾ ਮਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਸਰਕਾਰ ਨਾ ਰੋਂਦੇ। ਹੁਸੈਨ ਦੀ ਮੁਹੱਬਤ ਚ ਰੋਣਾ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਸੁन्नत है, मगर ड्रामा बाजी ना करे। दुख नाल ते मुहब्बत जेड़े आंसू आ जान ना वो ते धोने धो छड़ दे। कई एवं ही आवाज़ार लग फिरदे ने, उन्हें इलम दी बदअज़मी होई। मैं इन्हां दिनां च अंदर ज्यादा कोशिश करना, मैं एक दो मसला करके करबला वाले पीर की गल कर। इन्हां 10 दिन मैं ज्यादा यही करना था, मैं जल्दी जल्दी इधर आ गया। हुसैन पाक मजबूर होकर नहीं बैठे, रब दी रजा मन के बैठे ने। इस वास्ते अमीरे मदीना जदों बुलाया वलीद ने तो उन्हें सलाह की मरवान ने के नहीं बैत कर दे ते कत्ल कर दियो, शहीद कर दियो। ते इमाम अली मकाम ने फरमाया ओ वलीद बिन उकबा मरवान, और तुहाडी जुरत की है मेरा इत्थे वाल भी डिंगा करो, मैं इत्थे शहीद नहीं होना, मैं करबला जाके होना है, करबला च होना है। तुसी सारे झूठे हो सकते हो, जो मेरे नाने मुस्तफा ने फरमाया वो ही हक है। मेरी मंजिल करबला है। मैं मां की गोद ही सुन के आया, मैं नाने की गोद ही सुन के आया। मैनू मेरे बाप मौला अली दसिया मैं करबला जाना है, ते मैनू इंज लगता पिया वेड़ा शुरू हो गया है, आगाज हो गया है। मैं करबला पहुंचना, तुसी मैनू शहीद की करना इत्थे? इत्थे मैनू कोई कुछ नहीं कह सकता, क्योंकि मेरे नाने दा फरमान हक ते सच है। बोलो हक के थे। मैं जिहड़ियां गल्लां तुहानूं समझाना चाहना मुख्तसर करके वो ये ने, सरकार नूं भी पता सी पानी बंद होना है, गर्मी कार दी होनी है, जेठ की लो होनी है, पानी बंद होना है, ये प्यासे दबा होणगे, शहीद होणगे। मसीती बैठे हो ईमानदार दसो हजूर नूं पता सी कि नहीं? चलो डोबी जाओ, तुसी पता सी कि नहीं? सिर हिलांदे हो, मुंह लाया करो, पता सी कि नहीं? यार बार बार अखवांदे हो, इहदा मतलब नहीं। लैन की आयो जो मेरे आखे बोलना जे? वो ज़हरा दे बच्चियां दे नौकर बन के बोलते रहो, चंगे रहोगे। और ना बोलो कि मैं किहड़ा तकरीर नहीं करनी। सरकार नूं इस गल दा इलम है सी कि नहीं? बस इन्नी गल है, अजे भी कई मुंह घुट के बैठे हो। इलम है सी कि नहीं? मौला अली नूं भी पता सी कि नहीं? मौला अली करबला शरीफ गए, उत्थे बह के मौला अली रोए। गुलाम अर्ज की मौला की गल है? फरमाया ओ ठगा ते मैं आ गया जिथे मेरे पुत्रा ने शहीद होना है, बल्कि सोटी नाल निशानियां लाइया, इत्थे खैमे होणगे, इत्थे लाशां होणगियां। सईदा सलामुल्लाह अलैह नूं पता सी कि नहीं? पता सी कि नहीं? यार तिन्नां नूं ही पता सी। ते हुसैन पाक बड़ा लाडला जिहा रिश्ता है। हुण तुहाडी पता नहीं हाज़र हो कि नहीं? जेड़े अफजल ने वो अफजल ने, क्यों? फैसला अल्लाह रसूल दा। अफजल वो ही ने बादल अंबिया, पर लाडले ए ने। अफजल वो ने, ये लाडले ने, लाडले हजूर दे लाडले, जिन्ना वास्ते हजूर मिंबर छड्डण, जिन्ना वास्ते हजूर खुतबा छोड़न, जिन्ना वास्ते सजदे लंबे करन,
جیدے رون دی آواز ماں دی گود چائے تے جیدے جوڑیاں نو رب دا عرش چمدا ہے تے جبریل کلیاں چم کے جگاندا ہے، وہ سرکار اٹھ کے دروازے پہ ہاتھ مبارک مارن تے فرمانن فاطمہ اینو چپ کرا، جدو حسین روندا ہے مینوں بڑی تکلیف ہوندی ہے۔ جیدے واسطے سواری حضور بن جانا، منہ چ دھاگا پا کے لے جدھر تو آکھیں گا میں ادھر جاواں گا، اجے نہیں پتہ لگا مقام حسین کی ہے۔ مولا علی لوٹا رشتہ ہے، مولا حسن حسین سرکار دے لاڈلے رشتے نے۔ تانوں پتر کنے کو پیارے نے؟ دعا کرنے یا اللہ خیر نہ جان خیر نہ لاؤن، بیمار ہو جان پریشان ہوئی دے، پر صدقے جاواں مدینے والیا تیری نلین تو ایک باری بھی نہیں دعا کیتی کہ یا اللہ ایڈا اوکھا ویلے میرے بچیاں تو ٹل جائے، ایک باری بھی دعا نہیں کیتی نا۔ خدا دی قسم مولا علی سیدہ زہرا وہ دعا کیتی جڑی نبی پاک نے دعا کیتی، نبی پاک نے نہیں عرض کیتی یا اللہ ویلا ٹل جے ایڈا اوکھا والا میرے حسین پتر تے ہونا ہے، نہیں عرض کیتی جے تو انج راضی ہے نا تے میری عرض ہے ہی جدو موقع آئے اینو صبر بھی دے دیں تے اجر بھی دے دیں۔ سمجھ آئی کچھ؟ اچھا ایتھے ایک اور گل توجہ نہ سن لو، فرض کرو اگر سرکار دعا فرما دیں دے یا اللہ اوکھا ویلا میرے بچے کو ٹل جائے، مسیتی بہ کے حسینی بن کے بولو رب دی بارگاہ دعا قبول ہونی سی کہ نہیں؟ ہو جانی سی، کیونکہ تے میرا آقا تے دل چ ارادہ کرے تے رب فرماندا دس کی چاہنا، اِنَّا صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ السَّمِيعُ الْعَلِيمُ۔ جدے واقعی حضور دعا کر دین ان تے تسکین مل جاندی ہے، ان تے ٹھنڈ پہ جاتی ہے۔ حضور نے حسین واسطے دعا نہیں کیتی، مولا حسین پاک واسطے دعا نہیں کیتی، یہ دعاواں ملدیاں نے یا اللہ صبر بھی دیں تے اجر بھی دیں۔ نمبر 4 حضرات چھوٹیاں چھوٹیاں گلاں نے توجہ نہ سن لو، میں کوئی وضاحت نہیں کرتا پیا۔ ہن سوال پیدا ہوتا ہے کیا سرکار نے زندگی چ دعاواں نہیں کیتیاں؟ ذہن حاضر ہے نا، بڑیاں دعاواں کیتیاں نے امت واسطے، مصلیاں تے رو رو کے دعاواں کیتیاں نے، غاراں جا کے رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے، یا اللہ میری امت، یا اللہ میری امت، یا اللہ میری امت، رب امتی یا رب حبلی امتی، بلکہ قیامت والے دن کل سے رات کو یا رب سلم امتی، یا رب سلم امتی، 1 لاکھ تے کئی ہزار کرن گے رب نفسی، حضور کرن گے رب امتی، بلکہ 9 پھیرے مارے امت واسطے، 9 تے جا کے عرض کی تھی اے زیادہ نے اے کیویں پڑھن گے، 45 نمازاں کٹ کرائیاں تے 5 رہ گئیاں۔ توجہ کرنا میری محنت ضائع نہ کرنا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت واسطے غاراں دعاواں، مصلیاں تے دعاواں، دنے دعاواں، راتی دعاواں، غارے سجدہ دعاواں، حجرے تے دعاواں، عرشاں تے دعاواں، اے عرشاں تے دعاواں تے 5 پھیرے، یا اللہ میری امت کمزور، یا اللہ میری امت کمزور، انیاں دعاواں کملی والیا حسین واسطے ایک باری بھی دعا کر چھڑ دو، فرمایا چپ کر جا، تین نہیں پتا حسین صبر دے کس درجے دا بندہ ہے، جڑے کمزور سن میں دعا کر چھڑی ہے، میرا حسین کوئی کمزور۔ سمجھ آ گئی قرآن؟ امام عالی مقام جو سمجھنا چاہنا ہے نا کہ اللہ دا قرآن پر
امام علی مقام دے سمجھنا چاہنا ہے نا کہ حضور دے فرمان پڑھ، یہ پھر بھی سمجھنا آئے کہ ابو بکر صدیق کی بارگاہ چاہ جائی، پھر بھی سمجھنا آئے کہ عمر فاروق کو پوچھی جیڑا پگ لا کے آندا حسین ساریاں عزتاں تیرے نانے دے صدقہ لگی، تو اتھے جانا جنہوں پتہ ہی نہیں۔ جیڑا بندہ حسین نو غریب آندا پیا او دی جانے بلا حسین کون ہے؟ جیڑا حسین نو مجبور آندا پیا او دی جانے بلا حسین کون ہے؟ او تے آپ لینڈ ہویا ہے، ان دی اپنی ہوش نہیں، اے انہوں پوچھ جیڑا قرآن پڑھدا ہے حدیث پڑھدا ہے، پھر تو میری گل منے گا۔ حسین صبر دے اس درجے تے کھلوتا ہے، حسین مقام صبر دے اس درجے تے کھلوتا ہے جتھی اگے درجہ ہی کوئی نہیں۔ اس سے وقت فرمایا حسین منی وانا من الحسین، اے اس درجے دا بندہ ہے، اے غریب نہیں، اے منگن والا نہیں، انہاں چ کوئی بھی منگن والا نہیں، اے اس درجے دا بندہ ہے۔ تینوں من لیا جج تینوں راضی کرنا ہے، کچھ روے یا نہ روے میرا اللہ راضی ہو جائے۔ حسین اتھے کھلوتا ہے۔ یا علی خوش رہو پترا، خوش رہو۔ حسین دا مقام لین ہویا نہیں پتہ لگنا، مولا حسین ویکھ نہیں، خدا دی قسم حسین قرآن کو جدا نہیں ہویا، قرآن حسین کو جدا نہیں ہویا۔ دوڑیاں چو حسین تے نہیں لبدا جی۔ یا حسین ہاتھ چک کے بولو، ہاتھ چک کے بولو۔ یا حسین حسین مقام صبر دے اس درجے دا بندہ ہے۔ اس واسطے سرکار نے فرمایا میری اہل بیت قرآن کو جدا نہیں ہوئے گی، قرآن اہل بیت کو جدا نہیں ہوئے گا، اکٹھے اسے کوثر سے ملن گے، انہاں تعلق تک سے نبھایا ہی نہیں کہ تھڑ کر بلا چے نیزے تے حسین دا سر انور جتھوں لنگ دا پیا قرآن دی تلاوت کردا پیا جی۔ کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین۔ بچیو بڑھیو بیمارو تہنوں نہیں آندا پیا، آخر تک جڑا مولا حسین دا نوکر ہے بڑی بدبخت ہوئے جڑا منہ کھٹ کے بوے، مل کے کہہ لو کیسے بیان ہو مجھ سے تیری شان۔ جڑے پڑھ سکتے ہو پڑھو، یا حسین انج کر کے آکھنا جے، انج کر کے ہاتھ چک کے کہنا جے کیسے بیان ہو مجھ سے تیری شان، تیری شان، تیری شان تسکین مصطفیٰ ہے، تیری جان یا تسکین مصطفیٰ ہے، تیری جان کر کے دکھائے تو کوئی نیزے
نوک پر تیری ترے تلاوت قرآن تیری ترے تلاوت قرآن. بلکہ توجہ نہ سن لو، ایک شعر اور سن لو. تیرے لہو کی دار سے پائے گا روشنی یا حسین یا حسین مولا. تیرے لہو کی دار سے پائے گا روشنی ہر آنے والے دور کا انسان یا ہر آنے والے دور کا انسان. لینڈ ہویا نہیں حسین دا پتہ لگنا یا اللہ دا قرآن پڑھ یا حضور دا فرمان پڑھ. فرمایا دعاواں کیتیاں نے جڑے کمزور سن کر چھڑیے نا. میرا حسین کوئی کمزور ہے گڑتی میں دتی ہوئے تو ویکھی تے صحیح قیامت تک دنیا ویکھے گی. انج کوئی نہیں ڈٹیا جی میرا حسین ڈٹے گا. انج کوئی نہ رکتے سجدے کرے گا جی میرا حسین کرے گا. انج دین دا پرچم کوئی بلند نہیں کرے گا جی میرا حسین. ایویں تے نہیں چند محرم دا چڑھدا صدیاں بیت گئیاں نے. شاہ جی اسی ہر جگہ جان والے ہاں. خدا دی قسمیں مولوی ٹل لا لین جننے وڈے وڈے اجتماع محرم چندے نے اگے پیچھے ہوندا ہی نہیں. اے محبت کسی دا علم کسی دی تقریر اے محبت حسین محبت اہل بیت سنیاں دے دل چوں نہیں کٹ سکتی. جتھے تلواراں تے تیراں تے خنجراں تے یزیداں دیاں نہیں کٹ سکے. اے کیڑی شے وے قیامت دے نیڑے جاندیاں رہنا. تسی ویکھو ہر سال اگے نالوں اور 5-6 جگہ تے ضلع حفصہ الحمدللہ 10 روزہ پروگرام ہو رہا ہے. اللہ تہاڈا بھی اہتمام قبول فرمائے. حسین غریب ہے. تینوں کی پتہ لگا حسین غریب ہے؟ حسین بادشاہ ہے. دو بری ہاتھ چک کے بولو خان. شاہ بھی حسین ہے بادشاہ بھی. ہن دو بری آکھو شاہ بھی حسین ہے. تینوں کنے آکھیا حسین غریب ہے؟ حسین دے تے منن والا غریب نہیں ہوندا. تینوں کنے دا چھڑیا غریب تے مجبور ہے. حسین پاک دی ذات کربلا مجبور ہو کے نہیں رب دی رضا من کے بیٹھے ہوئے نے. یہ حدیثاں گواہ نے، سرکار دے فرمان گواہ نے. پوری دنیا دے دلائل غلط ہو سکتے نے، نہ اللہ دا قرآن غلط ہو سکتا نہ حضور دا فرمان غلط ہو سکتا. یار میں نے ایک گل تے دسو. حضرت داتا گنج بخش رحمت اللہ علیہ دے دربار کتھے وے تے راوی کتھے وے؟ فاصلہ ہے نا. آپ تے کلی تے بیٹھے کنڈے تے بیٹھے سن. پانی چڑھیا ایک وری حسین دے غلام نے کہا ہے کہ سید آگا نہ آئی. بڑا فلڈ آیا پرت کے ادھر نہیں آیا. نوشہ گنجے شکر دا مزار ویک چراب تے کنڈے تے سی. ہن کنا فیصلہ ہے؟ بڑے بڑے پانی چڑھے نے اتھوں تک نہیں گیا.
बाबे 8 किलोमीटर का फासला है, किथे कंडा सतलुज दा, किथे 8 किलोमीटर का फर्क है। फरमाया इधर नहीं आना। खाजा मीरुद्दीन खाजा खाजगान कोटलेशी वाले शेरे रुबानी रहमतुल्लाह दे मुर्शद लोग आख्या जी पानी चढ़दा हुंदा है, खुद नहीं गए, कपड़ा दिता, फरमाया इंज कर छड़ो। उधर पानी परतके नहीं आया। आला बरेलवी पढ़ मुसल्ले ते जुनैद बगदादी बेड़ी पिछे मुसल्ला अगे बंदे बैठे ने, लिफिए ही नहीं। ए हुसैन दिया गुलामां दा मकाम है, हुसैन दा अपना की मकाम होवेगा। बोलो बोलो सैयदना फारूक आजम रुका लिखन के पानी आए। खुद फैसला अपने जिन्ना को पूछो, हुसैन गरीब के मजबूर सी के रजा मन के बैठा हुआ सी। फिर कुरान पढ़ो, गौर न सुनना मेरी गल्लां। या अल्लाह कुरान पढ़िए ते मुताले च सेहन च सवाल भी आते रहे। हदीस पढ़िए कुरान पढ़िए ना, सवाल फिर उस्तादा को ना समझ आए तो बुजुर्गों को पूछते रहे। ऐसे मैं तेरे भी पूछ लेना। इल्लल मवद्दत फिल कुर्बा दा हुक्म फरमान वाले रब्बा। मूसा अलैहिस्सलाम पानी मंगन ते 12 चश्मे देना है। सुते हो के जागदे हो? इल्लल मवद्दत फिल कुर्बा, इत्थे जुमला सिर्फ कह देना, मजू नहीं देंदा। याद रखिया जे, खुश नसीब हो तुहाडे कोल सैयद खतीब है। इल्लल मवद्दत फिल कुर्बा, अजर नहीं, उम्मत की जरूरत है। लंबी तकरीर नहीं करना चाहिए, वास्ते नहीं काफी है। वजाहत करा तो फिर दूर निकल जाऊंगा। इल्लल मवद्दत फिल कुर्बा दा हुक्म फरमान वाले मौला, मेरे कादर ते खालक ते मालक ते राज़िक ते ला कुल्ले शैन कदीर है। मूसा अलैहिस्सलाम ने 12 चश्मे पानी मंगया तो तू 12 चश्मे दिते। तेरी बंदी तेरी वलिया हजरत मरियम अलैहिस्सलाम ने मंगया, तू खान नूं भी दिता ते पीण नूं भी दिता। अयूब अलैहिस्सलाम ने अड्डी मारी ते पानी मिल गया। या अल्लाह जिन्ना ते दरूद ना पढ़िए तू नमाज कबूल नहीं करता। जिन्ना दी मुहब्बत फर्ज का दर्जा रख दी है, जदों बाजू कलम हुंदे सन उदों पानी क्यों ना मिलिया? जदों सैयदा दी प्याली फण के खलोती हुई सी, बच्चियो ना रोवो, मेरा चाचा पानी लैन गया है, उदों पानी क्यों ना मिलिया? जदों सैयद प्यासे तड़प रहे सन, सैयदा दियां प्यासियां बैठियां सन, उदों पानी क्यों ना मिलिया? मुहब्बत फर्ज करने वाली आ, जिन्ना चिर दरूद ना पढ़िए तू नमाज कबूल नहीं करता। जदों अली अकबर आके रज के रसी बाबा तूर नाल जबान खुशक हो गई है, एक घुट पानी मिल जाए सारियां नूं बर्बाद कर दिया। मेरे इमाम अली मकाम उदों लुआबे दिन मुबारक ता फरमा रहे सन, उदों पानी क्यों ना मिलिया? जदों कासम दी जवानी लुटी गई उदों पानी क्यों ना मिलिया? मेरे अल्लाह मेरी लात दादवारी तौबा, पर कुरान पढ़िया सवाल आ गए ने। जदों सैयदजादे तड़पदे सन पे उदों पानी क्यों ना मिलिया? तेरे नबी दे मोढियां ते तेरे महबूब दे मोढियां ते खेडण वाला प्यासा टुर गया, तू पानी क्यों ना दिता? फरमाया चुप कर जा, तेनू नहीं पता मकामे हुसैन की है। उन्ना मंगिया मैं दे छड़िया, तू मंगिया विखा दे। उन्ना मंग लिया इन्हें मंगिया ही नहीं, मंगिया मैं दे छड़िया। तू पहला साबित कर हुसैन ने मंगिया। जेड़ा रब कोलों आंदा सबर दई ते अजर दई पानी नहीं मंगदा, वो यजीदी कुत्तियां कोलों मंगण कित्थों टुर पिया। किताबां च लिखिया, बेली बयान भी करते हैं, मैनूं इतराज को नहीं, मैं अपनी गल पे करना। मैं और रवायत जिंदगी च पसंद नहीं की जिथे मौला हुसैन ते अहले बैत दी तौहीन होवे। मैं कदी नहीं बयान की, ना मैं करनी है ते ना मैं मननी है। कोई बयान करदा ते खड़े। मैनूं ते इन्ना पता है, सदियां बाद
حسین دے غلام اشارہ کرن تے پانی حکم مندا ہے کہ جدو مولا حسین آپ آرڈر کرن گے. گفتگو تھوڑی جی بریک ہو گئی ہے، بالکل توجہ میرے حل کریا جی. قرآن پڑھے سوال ہوندا ہے اسماعیل علیہ السلام نے اڈیاں ماریاں پتھر تے، پتھر تے نازک نازک ایڑیاں اللہ دے نبی دیاں رگڑیاں تے آب زمزم شریف. اللہ بار بار پیو تے حاضریاں دیو. یا اللہ اسماعیل علیہ السلام نے توجہ رکھے مقام حسین سنی جہازانوں کی پتہ ہوئے مقام حسین کی ہے، پاویں بحری ہوئے پاویں بھائی ہوئے. اللہ ساری دنیا نو مولا حسین دا غلام ہو جانا بچ جان پہلا سمجھتے صحیح حسین کون ہے. سوال پیدا ہویا یا اللہ اسماعیل علیہ السلام پتھر تے اڈیاں رگڑیاں تے چشمہ جاری ہو گیا. یا اللہ کربلا دے اندر تے ریت سی، کچی زمین سی، جدو نکا جہا سید تڑپیا ادو کوئی انہاں نکلیا، ننے ننے انہوں محمد جدو تڑپے ادو چشمہ جاری کیوں نہ ہویا. تے پھر خیال آیا، پھر قرآن تے غور کیتا تے جواب مل گیا. حضرات توجہ، جدو اسماعیل علیہ السلام اڈیاں ماریاں نے سیدہ حاجرہ آپ دی والدہ صفا تو دوڑی ہے تے مروہ گئی ہے، مروہ تو گئے دوڑیاں نے تے صفا گئیاں نے 7 چکر لائے نے. ایتھی علی اکبر گیا ہے، زینب خیمیاں چوں باہر نہیں آئی. ایتھے قاسم دی جوانی لٹی گئی ہے، سیدہ دی خیمیاں چوں باہر نہیں آئی. ایتھے پترانو برچھے وج گئے نے، سیدہ دی خیمیاں چوں باہر نہیں آئی. سارے پرا شہید ہو گئے نے، گھوڑا خالی زینب پاک پیویں دیا نے. اور انہیں 7 چکر لائے نے، انہیں قدم بھی باہر نہیں رکھیا. انہیں علی دی شجاعت نو داغدار نہیں کیتا، بی بی پاک نے زہرا دی چادر نو داغدار نہیں کیتا. ایک چھوٹا کردار ہے. سیدزادی باہر نہیں آئی، لوگوں ممبر شریف تے بیٹھ کے آنا پیا. تلواراں چلیاں، تیراں چلے، برچھے چلے، خنجر چلے، پتر شہید ہوئے، پتیجے تے پرا ہوئے. کنبہ لٹی گیا بی بی پاک زینب سلام اللہ علیہ دا. خدا دی قسمیں زینب پاک دا ایک قدم بھی باہر نہیں آیا. میں تو روایتاں کتاب جگہ آ بھی جان تے میں پرا کر چھڑنا. میری تے غیرت بھی گوارا نہیں کر دی جی میں تو سیدزادی دا ذکر کرنا. میں صرف صدات نو ضرور کہاں گا تہاڈا عقیدہ تہانوں مبارک، کم تو کم انہاں پاکاں دا ذکر انج کرن لگے تے ڈک دیا کر. ادب دے دائرے چ رہ کے انہاں دا ذکر کرو. اے او دیاں تیاں تے نوہاں تے پوتیاں نے جس کا آنچل نہ دیکھا میں جدے سر دا وال چند سورج نہیں ویکھیا. اگلا انہاں کتاباں نو جنہاں توہین اہل بیت ہے، وہ کتاباں پڑھو جنہاں چ شان اہل بیت. اللہ تعالی جہاں تک امام علی مقام دی پانی دی گل ہے، میں تے ہمیشہ یہ روایتاں لبدا رہنا وا. ایک جن دا پر جن حضور دی بارگاہ چایا، امام علی مقام دی بارگاہ چایا، آ کے سلام عرض کردا ہے. عرض کردا جی میرا نام دابر ہے، میں اپنی علاقے دا اپنی بستی دا سردار بھی ہاں، اسی مولا علی دے منن والے ہاں. اس بستی نو انہاں مسلمان کیتا ہویا ہے کہ میں اپنی بستی دا سردار بھی ہاں. آپ نے فرمایا تو کدھر آیا ہے؟ عرض کردہ حضور مینوں پتہ لگا نا بھئی مانا یزیدیہ نے گھیرا پایا ہے، انہاں دے ارادے بڑے غلط نے، میں جن ساتھی نال لے کے آئے ہاں. سیدزادیا ہن توجہ کریا جے، سیدزادیا ایک اشارہ کر دے، چند منٹ گزر جان گے، انہاں دیاں لاشاں دے ٹکڑے نہیں گنے جان گے، انہاں دیاں شکلاں کوئی نہ پہچان سکے گا، انہاں دے لوہے کین آ کے ٹکڑے چکن گے، فیصلہ نہیں کر سکن گے اے لاش کدی ہے، اے ٹکڑا کدا ہے. انی گل پیا کردا جن. امام علی مقام جلال اندر آ گئے، فرمایا چپ کر جا،
जिस दीन नूं बचाउण वास्ते आया है उहदे खिलाफ मेरे कोल इजाजत मंगना पिया मैं तेनू कदी भी इहदी इजाजत नहीं देवांगा जेड़ा मेरे नाने दा दीन दे मुखालिफ होवे चला जा तू मेरी मोहब्बत दा दावा करन वाले आ याद रखी असी सैयद सुनो असी सैयद भी मुहब्बत ओ कबूल करने आ जेड़ी नाने दे दीन दे मुताबिक होवेगी जेड़ी शरीयत तो बाहर होवे असी ओ मोहब्बत कबूल नहीं करते दीन ते बचान आया मैं इस मुहब्बत भी मौला हुसैन करबला वाले पीरो कबूल करनगे जेड़ी दीन दे मुताबिक है दीन दे ते झंडे लाण गए ने ते बेदीन नूं किवें पसंद करनगे उस अमल नूं किवें पसंद करनगे जेड़ा दीन मुस्तफा च हराम है जेड़ा जायज़ ही नहीं फरमाया चला जा सानू तेरी इस मुहब्बत की लोड़ नहीं पैरां ते डिग पिया सैयदा दे तेरी अजमत नूं सलाम माफ कर दई भुल गया वा मैनू गलती हो गई हाथ जोड़ के खलोता ते सैयद ने माफ कर दिता अर्ज करदा हजूर एक खिदमत करवा लो मैनू भी तस्कीन मिल जी होगी मैनू भी सुकून मिल जाएगा मैनू भी ठंड पै जाएगी मैं अली दे पुत्र की खिदमत करके आया वा आपने फरमाया तू की खिदमत करना चाहना है अर्ज करदा सोने वेख शिद्दत की गर्मी पानी बंद जानवर प्यासे रफका प्यासे सैयद प्यासे बैठे हुए हो मैं जिन्ना दी ड्यूटी ला देना वा वो जल्दी जल्दी इत्थे टोए कटदे ने मैं नहरे फराद दा नक्का तोड़ के अपने मोढे दी डाल आके पानी रोक देना पानी का रुख इधर हो जाएगा ये भी प्रॉब्लम खत्म हो जाएगी मेरे हुसैन मुस्कुरा के फरमाते ने अजे भी जिन्ना वाली कीती आ अपनी ताकत पे दसना मैनू भुल गया हजूर मैं नौकर ते गुलाम फरमाया फिर बह जा तू नक्का तोड़े ते पानी आउंदा मैं इशारा करा ते ओदे कौसर भी आ सकदा है अच्छा बोलो अल्लाह वलियां दा कीदा है तीन बारी मेरे नाल पढ़ना जे ताकत हुंदियां जोर नहीं लाया बैठे मन रजाई नौजवानों गूंज पढ़ दियो हुसैनी बन के ताकत हुंदियां जोर सब पढ़ो आखिर तक पढ़ो मौला हुसैन दे गुलाम सारे पढ़ो झूम झूम के पढ़ो ताकत हुंदियां जोर नहीं लाया बैठे मन अरे जोर घट पहला दियो मौलवी सब मुंह खोल के पढ़ो ताकत हुंदियां बैठे मन रजाई फिर एक बारी पढ़ लो हाथ चुक के पढ़ो मैनू पता लगे केड़ा नहीं पढ़दा पिया ताकत हुंदियां जोर नहीं लाया बैठे मन रजाई ते पानी बाद प्यासे चले ये दीन दुनिया दे साई पानी की गल हुई है तो हुण गल इत्थे हजरत अली असगर दी मैं करनी है लोग बयान करते हैं पानी मंगन गए नहीं पानी मंगन नहीं गए दसन गए ने लोगो जुल्म की इंतहा भी वेख लो तो सबर की भी इंतहा वेख लो या ये कहना हुन्ना मैं या अल्लाह जेड़े टुर गए घोड़िया पे बह के गए तेरी रजा दे नाल जिन्हों पछाणा मैं वो पछाए एक है सी लैनू मैं आप ले जाना वहां वैदानी जी बात मैं ये करना वो भी हुसैन पाक दा खून सी मौला अली दा पोतरा सी वो पानी वास्ते नहीं रोंदा पिया वो ते तड़पदा है इहदे च कोई शक नहीं जो छोटा जिहा बच्चा तड़पे ते भैन रोंदी ते है ना मैं पढ़िया किताबां सईदा सकीना सलामुल्लाह अलैहा चुप करके रोंदियां ने पईयां वीर नूं झोली च पा के रोंदियां ने पईयां वीर दा मत्था चुम के कदी लब्बां ते लब रख के करदियां ने भी असगर चुप कर जा हुण मेरा चाचा बास कोई नहीं
میرا علی اکبر بھی چلا گیا ہے، میرا قاسم بھی چلا گیا ہے، بھی اصغر حوصلہ کر، سید دیاں نظراں بدلیاں ہویاں نے، شدت دی پیاس، زبان خشک ہو گئی ہے۔ سیدہ سکینہ بہن دی جھوڑی ہووے، جدوں سیدہ سکینہ نے ویکھیا علی اصغر نے لمبے ساہ لے نے، حضرت بی بی پاک نو آواز آئی خیمے دے اندر کہ میری سکینہ روئی ہے۔ بی بی پاک سلام اللہ علیہ اندر گئیاں کہ حضرت سکینہ پھپھو نو ویکھ کے ہاں نکل گئی، پتر کی ہویا؟ فرمایا پھپھو میرا ویر پیا میرے ہتھاں وچ جاندا ہے، یہ لمبے لمبے ساہ لین لگ پیا ہے، میرے اصغر دی رنگت بدل گئی ہے، رنگ زرد ہو گیا ہے، صحیح رو بھی نہیں سکدا، زبان خشک ہو گئی ہے، شالا بچھڑن ویر کسے دے۔ بی بی پاک جدو تڑپیاں تے روئیاں، فرماندیاں نے نفذا جا حسین نو بلا، میرے ویر نو بلا۔ سیدہ دی علی اصغر نو لے کے روندیاں نے پئیاں، چولیاں چ پا کے ایک دوجے نو دلاسے دے رہیاں نے۔ ادھر علی اصغر دی کیفیت عجیب جی ہوئی ہے۔ مسلمانوں، حضرت امام علی مقام خیمیاں چاہے تے سیدہ سکینہ بہن سی نا، عرض کر دیے بابا جو بھی ہویا میں کوئی سوال نہیں کیتا، میں کوئی مطالبہ نہیں کیتا، میں کوئی رکاوٹ نہیں بڑی، بہن سی بیٹی کی چانی ہے؟ ننیاں ننیاں باواں سیدہ دی دیا باپ دے گلے چا گئیاں، نازک دیا چہرہ موڈیاں تے مل کے آندیاں نے بابا میرے اصغر نو بچا لے، میرے اصغر دیا نظراں بدل گئیاں نے، شدت دی پیاس ہے، بابا میرے ویر ٹر گئے، میں کنوں کھڈاواں گی، میں کدے نال پیار کراں گی، میں تینوں چوڑی چ پانی ہاں، مینوں سکون مل جاندا ہے، بابا میرا ویر شاء اللہ مرن نہ ویر کسے دے، کہ نہ ہون نہ مانیاں بہنا، جس بہن دا ویر نہ کوئی، اس کی دنیا تو لینا۔ یہ واقعات لفظات نہیں آ سکتے، محسوس کرو گے تو پھر پتہ لگتا ہے۔ جدو امام علی مقام نے اپنے بیٹے نو ویکھیا نا، میرے امام علی مقام اپنے علی اصغر نو چکیا، میں عرض کیتا میں ایک وجدانی دی بات کرنا ہوں وا، علی اصغر پانی واسطے نہیں رویا، وہ تے آندا بابا میں تلوار پھڑ کے نہیں جا سکدا، میں گھوڑے تے بیٹھ کے نہیں جا سکدا، میں تیر نہیں چلا سکدا، میرے بابا ایک چھوٹی جی خون دی بوتل میں بھی دین نو دینا چاہنا وا، باہر کھڑنا تیرا کام ہے، نانے دے دین تو جان دینا تیرے پتر دا کام ہے، جتے تیری شہادت دے ذکر ہون گے اوتھے میری بھی شہادت بیان ہوئے گی، قیامت تک لوگ کہیں گے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم۔ امام زین العابدین علیہ السلام فرماندے نے میرے امام علی مقام نے اپنے 6 مہینے دے پتر نو چکیا، بی بی پاک رض کر دیا نے گرم لو پئی وقت دیئے، لو موتے کوئی کپڑا دیواں، تقدیر آن دیئے نہیں سیدہ دیئے کی کپڑے دینی ہے پئی، اے پانی پین نہیں چلیا، اے جامع کوثر پین چلے آئے، اے تتیاں لوہاں کل بچان والی ہے، انہیں تتی ریت تے لیٹنے ہی۔ میرے امام علی مقام نے تمام حجت واسطے خطبہ ارشاد فرمایا، لوکاں نوں دسن واسطے کہ لوکو ظلم دی انتہا کی ہے تے صبر دی انتہا کی ہے۔ امام علی مقام نے اپنے پتر دا چہرہ جدو کپڑا لایا فرمایا کیڑے منہ لے کے جاؤ گے رب دی بارگاہ چ، اجے بھی حضور دی شفاعت دی امید رکھدے ہو، اے تیرے بے ایمان آندے نے کدا نشانہ پکا ہے، کدا نشانہ کدی ضائع نہیں گیا، آندے نے حرملے دا بڑا نشانہ ہے، آندے نے مار تیر حسین دے پتر نو جیڑا منہ ننگا کیتا سو،
اس گلے تے تیر مار تیر بھی ایک نہیں تینا موہالا جڑا وڈیاں وڈیاں جانوراں نو ماری دے مسلمانوں باپ دی گودے نکا جیا سید تیر آیا ہے علی اصغر دے گلا پھاڑ کے لنگ گیا ہے خون دے پھوارے باہر آ گئے اولاد والے ہو کتاباں تے لفظ کوئی نہیں اساں کی بیان کر لیں باپ دی گود ہووے نکا جیا پتر ہووے گلا پھٹیا ہووے زمین کربلا ہووے سید زمین تے بہ کے پتر گل نال لایا ہے پتر نال پیار کیتا ہے کہ خون پھڑ کے سٹ کے آندا ہے ایک علی اصغر ہے کبھی اور بھی دے دوں تے اج قربان کر کے جاندا ایک علی اصغر ادھر امام علی مقام دا پتر تڑپیا میرے حسین پاک دا پتر باپ دی گود اندر تڑپیا کی تڑپنا سی میں تے کہاں گا جدو نکا جیا سید تڑپیا باپ نے سینے نہ لایا اوے عرش مولا ہل گیا ہوئے گا پورا دیا چیخاں نکل گئیاں ہون گیاں نبی تڑپ گئے علی تڑپ گئے میں تے کہاں گا بی بی پاک جنت محل اندر اپنی ماں خدیجہ دی چولی اندر سر رکھ کے روندی ہوئے گی نی اماں میری اولاد قتل ہو گئی میرے بچیاں دے ٹھیر لگ گئے میرے بچے بے کفن بے گور بکھڑے پہلے نی ماں بیک میرے حسین وال پتر نو چولی جپا کے روندہ پیا تے فرماندہ ہوئی اصغر ٹھہر جا تیری بہن تیرا انتظار پہ کر دیئے وہ آندھی ہے میرا ویر پانی پیڑ گیا ہے میرے ویر دی زندگی مل جائے گی وہ اصغر رک جا کیوں نہ یزیدہ بھئی مان وال موکا کے فرماندے نے وہ ظالمو اے تنو ذرا ترس نہیں آیا جاؤ اے ظالمہ حرملا بئی مانا جاؤ اے ظالمہ حرملا بئی مانا کیا ماری تیر صغیر تائیں جاؤ اے ظالمہ حرملا بئی مانا کیا ماری تیر صغیر تائیں روندہ خیمیاں وال حسین مڑیا نالے حلق دی کھچدا تیر تائیں میں کتاباں چلی پڑھیا ہے جدو خیمے وال ٹریا نا سید علی اصغر نے سار تھوڑے تھوڑے لمبے ہوئے نے فرماندے نے رک جاتے میں سکینہ کو لے جا تیری بہن تیرا انتظار کر دیئے پئی مسلمانوں چند قدماتے دور حسین دی گود اندر امام زین العابدین علیہ السلام فرماندے نے میں وینا پیا میرے باپ دے کپڑے رنگین میرے ویر دی چھوٹی جی لاش جدوں گوچ لے کے کربلا چ بیٹھے لے فرماندے نے اصغر ایک واری پیار نال ویکھ لے اے اصغر ایک واری بلاوے اے رک جا اے رک جا مسلمانوں سید دادے اے باپ دی گود اندر آخری سانس لیا ہے میرے امام نے اسمان وال منہ کیتا یا اللہ قبول فرما لئی خیمیاں والا ہے خیمیاں دی اوڑ اندر بی بی سیدہ سکینہ سلام اللہ علیہ کھلوتیاں نے جدو خیمے دی اندر قدم رکھیا بی بی دی چیخ نکلی بابا میں تے پانی پلان کھلیا سی فرمایا پترے اوزے کوثر پی لیا ہے میں تے ساری زندگی وہ روایت پسند نہیں کی تھی جدے توہینے والے بیت ہوئے
میں تے وہ بیان کرنا جدے عظمت اہل بیت ہوئے، شان اہل بیت ہوئے۔ یہ نہ مکن والیاں تقریراں میرے ارادے تو بھی زیادہ 10-15 منٹ تقریر ہو چکی ہے۔ کوئی نواں مسئلہ شروع کرانگا تے روز جلسے ہونے تے ٹائم نالی اسی بھی روز سفر کرنے ہوندے نے۔ بس یہی ہے کہ یا اللہ ایک قبول کر لیں غلاماں دا نظرانہ، انہیں اہتمام کرنے والے، یہ سننے والے، یہ خرچ کرنے والے، بیان کرنے والے، یا اللہ یہ ذکر اپنی بارگاہ چ قبول کریں تے قیامت دن یزیدیاں نو یزید نال اٹھا دیویں تے سانو پیر حسین دے غلاماں چ اٹھا دیویں۔ آخری گزارش میری یہ وے، اسی لوگ قبراں تے جان والے ہیں، جانے تے جاندیاں رہنا، ماں باپ دی قبر تے جاؤ، بہناں بھائیاں دی قبر تے جاؤ، بزرگاں دین دی قبر تے جاؤ، پتہ نہیں کس بندے تنوں آکھیا 10 محرم ضرور جانا جا۔ میں منع نہیں کرتا، پر اس تو ادھر مٹیاں پان نہ ٹور پیا کرو کہ پیچھے ٹور جا کرو۔ سنیو 10 محرم جتھے بھی ہو نہ ایک ہی کام کرنا جے، یا ذکر حسین کرنا جے یا سننا جے، ایک ہی کام کرو، ایک ہی، یا کربلا یا پیران دا ذکر سنو پھر مٹی پا لیا جے۔ یہ پتہ نہیں تنوں کنے آرے لایا ہے کہ اے سارے لگے رہو کہ دنیا آرے لگ جے۔ ذکر حسین تے ساڈا محتاج نہیں، تے اگر ہر سال ودے نے پہ مٹیاں اگے پیچھے پا لیا کرو۔ 10 محرم سبیلاں لاؤ، لنگر ونڈو۔ میں ممبر تے بہ کے آنا پیا یا نیاز حسین وانڈ رزق دیاں کمیاں رہ گئی تے تاں کی پیاسیاں نو پانی پیا، مٹی پھر پا لیں۔ یہی کام کر، یا ذکر حسین ذکر اہل بیت کر یا سن تے یا انہاں دے لنگر ونڈ۔ ایتھے بھی تر جائے گا، اگاں بھی تر جائے گا۔ اللہ تعالیٰ اے میری حاضری قبول فرمائے، تواڈے اہتمام قبول فرمائے۔ لا علم وچ کوئی غلطی ہوئی ہے کہ اللہ مینوں معاف فرمائے۔ وما علینا۔ سارے دوست مہربانی کر کے پیچھے رویا ہے، شاہ صاحب کا حکم ہے، سارے دوست پیچھے ہٹ کے بیٹھ جاؤ۔ بھائی نا ایک اعلان ہے کہ کل مغرب تو بعد حاجی پورا دے اندر سید وسیم الحسن شاہ صاحب دا بیان ہونا ہے۔ آپ اتھے مغرب تو بعد بیان سننا تے اسی پھر عشاء تو بعد وہ بیان ختم ہوئے گا تے بیان شروع کرنا گے، ٹھیک ہے؟ تو جو حضرات سننا چاہن وہ ضرور تشریف لے جانا۔ تو شاہ صاحب نے بیان ماشاءاللہ جس جگہ سے پہنچا دیتا ہے، میں محسوس کرنا کہ ہوں آج اس تو بعد بیان دی ضرورت نہیں، کل پھر ایسی بیان جڑا ہے وہ اگو شروع کر لاں۔ کی خیال ہے جی؟ کیونکہ جتھے بات ہو گئی ہے نا ماشاءاللہ بڑی سونی ہو گئی ہے، تو اس تو بعد پھر دوبارہ شروع نہیں کر دے، کل تو پھر شروع کرنا۔ ماسٹر جی ٹھیک؟ چلو ٹھیک
تھوڑا جہا بھائی حاضری مقصود ہے. خالد حسین بہ جاؤ, بڑی مہربانی. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. عزیزم, اس کائنات وچ اللہ نے اپنے محبوب نبی نو بے مثل تے بے مثال بنایا ہے. ساڈا عقیدہ ہے لم یاتی نذیرک فی نظر مثلے تو نہ شد پیدا جانا. عزیزم, اللہ نے ساری کائنات وچ حضور نو بے مثل بنایا ہے کہ انج دا ہور نہیں بنایا. جدو خالق نے نبی دے بیٹے پیدا فرمان دا ارادہ فرمایا, یاد رکھنا حسن اور حسین رسول اللہ دے بیٹے نے, کیونکہ حضور فرماندے نے کہ اللہ نے ہر نبی دی اولاد انہاں دی صلب وچ رکھی ہے. ہر نبی دی اولاد انہاں دی پشت وچ صلب وچ رکھی ہے, مگر میری اولاد علی دی پشت وچ رکھی ہے. ایتھے ایک میں جملہ بولدا کہ اے ساڈی سائنس آندی ہے کہ ایک دا خون دوجے نوں تاں لگدا ہے جے بلڈ گروپ رلدا ہوئے. کوئی چیزاں رلدیاں ہون, اگر گردہ ایک دا دوجے نوں لینا ہوئے تے او انہاں نال تاں لگدا ہے جے انہاں دا گروپ ٹیشو گروپ انہاں دا میچ کردا ہوئے. جگر ٹرانسپلانٹ تاں ہوندا ہے جے او انہاں نال میچ کردا ہوئے. یعنی قانون فطرت یہ ہے کہ ایک وجود چو اگر کوئی چیز کڈی جائے تے دوجے چ رکھی جائے تو شرط انہاں دا وجود میچ کردا ہوئے. اگر اللہ نے حضور دے وجود دی کوئی چیز علی پاک دے وجود وچ رکھیے تے دا مطلب ہے رسول اللہ دے وجود دا عکس علی پاک دا وجود ہا. آپ نے مسئلہ سمجھا ہے؟ پھر حضور دے وجود دی چیز علی پاک دے وجود وچ تے علی پاک دے وجود وچوں سیدہ زہرا پاک دے وجود وچ ملے جب یہ عناصر تو پھر حسین بنا. اے بات یاد رکھنا کہ بے مثل نے حضور, تو جدو اللہ نے حسن اور حسین بنائے تے جے رب انہاں بھی بے مثل بناندا تے پھر حضور دی شان وچ فرق آوندا سی کہ بے مثل ایک ہی ہونا ہے, دو ہون تے پھر وہ بے مثل دے لینا. پھر اللہ دی قدرت نے بقول اعلیٰ حضرت آپ فرما دیں کہ معدوم نہ تھا سایہ شاہ ثقلین, اس نور کی جلوہ گاہ تھی ذات حسنین, تمثیل نے اس نور کے دو حصے کیے, آدھے سے حسن بنے
آدھے سے حسین. بھائی صاحب ذرا غور فرمانا. امام حسین رسول اللہ سرکار نال بہت مشابہت رکھ دے ہے. امام حسن سر تو لے کے سینہ تک اور امام حسین سینے تو لے کے قدمہ تک رسول اللہ دی تصویر ہے. آپ اس کو ذرا جتھے میں اپڑاواں گا نا اتھے پھر تو لطف آئے گا. ذرا میرے نال ذہنی طور تے رہنا جتھے گل اپڑے گی. امام حسن سر تو لے کے سینے تک تے پھر سینے تو تھلے کی دے ورگے آئے. بھائی آپ دی توجہ چاہیے. سر تو لے کے سینے تک امام حسن رسول اللہ دی تصویر آئے. تو اللہ ساری کیوں نہیں بنائی؟ کیونکہ جے بنائی جاندی ساری تے پھر حضور دی مثل ہوتی. اس واسطے دوہاں شہزادیاں نو حسن ونڈ دیتا ہے. انہاں دوہاں ورگا بھی کوئی نہ ہو سی تے اے دوویں نبی ورگے نہ لگ سکتے. اجے گل وہ نہیں جڑی میں تانوں سنانی وہ اگے وہ اس تو تھوڑا اگے تھوڑا سفر اور کر. سر تو لے کے سینے تک حسن پاک حضور دی تصویر نے تے سینے تو قدمہ تک مولا علی دی تصویر. اگلا جملہ قابل غور. سر تو لے کے سینے تک امام حسن حضور دی تصویر نے سینے تو لے کے قدمہ تک مولا علی دی تے حسین سر تو لے کے سینے تک مولا علی دی تے سینے تو لے کے قدمہ تک سونے نبی دی. اچھا کچھ بندے دے فگرز ہوندے نے باپ پلو تے کچھ ہوندے نے ماں پلو. ماں دے بھی فگرز جڑے نا وہ بندے دی وجود دے اندر بعد اوقات آ جاندے. تو اما عائشہ فرما دیاں کہ سیدہ فاطمہ انج چل دیاں آئیاں جی میں رسول اللہ چل دے ہیں. یعنی آپ دا چلن دا جڑا انداز سی نا قدم اٹھان دا سیدہ زہرا پاک ہن اے ویکھ تے بی بی عائشہ ہی سکدیاں گیاں نا جنہاں دے گھر وچ چلدیاں ویکھ. فرماندیاں کہ بی بی فاطمہ دے قدم اٹھان دا انداز سیدہ زہرا پاک دا انج سی جویں رسول اللہ دے چلن دا انداز ہے. اچھا بھائی ہن سمجھنا جڑی اگلی گل. ایک شخصیت نے تاریخ عاصم ابن قلیب انہاں خواب وچ حضور نظر آئے. وہ صحابی نہیں سن صحابہ تو بعد دے زمانے دے. اپنے والد دی روایت کر دیں کہ خواب وچ حضور دی زیارت ہوئی. ہن انہاں نے شک سی بھئی پتہ نہیں میں حضور ویکھے نہیں یا کیونکہ جدوں میں سرکار نو ویکھیا ہے تے پوری پہچان نہیں ہوئی کہ حضور نے کہ کون نے. لوگاں آکھیا بھی جڑی خواب دی تعبیر ہے نا اے عبداللہ بن عباس بڑی سونی کردے نے. انہاں کولوں پوچھو بھئی حضور سن یا نہیں. بھائی گل کرن والےاں تو صدقے جائیے. جدوں انہاں جا کے دسیا نا کہ میں خواب وچ حضور نو ویکھیا تے مینوں اندازہ نہیں پیا ہوندا کہ وہ حضور ہے سن یا نہیں. تے عبداللہ بن عباس فرماندے نے حضور نو چلدیاں ویکھیا. فرمایا ہاں ہن رمز دی گل ہے چلدیاں ویکھیا. فرمایا جدو حضور نو چلدیاں ویکھے تے مدینے دے کسے بندے دا خیال آئے مدینے دی کسے شخصیت دا خیال آئی. انہاں کہا ہاں جدو میں انہاں چلدیاں ویکھیا تے مینوں حسین دا خیال آیا. ہائے ہائے فرماندے جدو میں انہاں چلدیاں ویکھیا ہے نا تے مینوں حسین دا خیال آیا ہے. آپ فرماندے بس پھر تو حضور نو ہی ویکھیا ہے حسین ہی مدینے چ انج ٹردے جویں آمنہ دے لال ٹردے آئے. اللہ اکبر کبیرہ. حضرت علی وقار میرے آقا مولا مرشد حسین آپ دی صورت سیرت عادات اطوار خصائل خصائص میرے نبی سرکار نال مل دے ہے.
اس دی وجہ بندیاں دے نے گڑتیاں دا اثر ہوتا ہے نا. تو امام حسن نو بھی حضور گڑتی دیتی ہے, امام حسین نو بھی حضور گڑتی دیتی ہے. چونکہ میں ذکر صرف اج مولا حسین دا کر رہا ہوں, تو اس واسطے آپ کی خدمت وچ عرض کرنا کہ اسماء بنت امیس ابو بکر دی بیوی, اے امام حسین دی دائی, اے امام حسین دی دایا نے. جدو امام حسین پیدا ہوئے تو حضور تشریف لے آئے. یہ مایورہ نے جنہ پوچھا سی یا رسول اللہ کسی عورت دے گھر بچہ پیدا ہوئے تھے وہ فوراً نماز پڑھ سکتی؟ سرکار فرمایا نہیں پڑھ سکتی. تو نارد کی تھی جی سیدہ زہرہ تے فوراً پڑھی. فرمایا مسئلہ دوجیاں واسطے میری بیٹی فاطمہ جنت دی حور ہے, اللہ انہوں حیض و نفاس دیاں پلیدیاں تو پاک فرما چھڑیا. آپ کو سمجھ آگئی نا. اتھے اللہ حضرت فرماتے ہیں آب تطہیر سے جس میں پودے جمے اس ریاض نجابت پہ لاکھوں سلام. تو حضرت اسماء امام حسین نو لپیٹ کے کپڑے وچ تے رسول اللہ دی خدمت پیش کیتا اور مبارک دیتی کہ جی تشریف لے آئے نے آپ دے بیٹے حضرت ام الفضل. حضرت ام الفضل یہ بڑی عظیم شخصیت نے. یہ حضرت عباس دی بیوی سن. انہاں دی ایک بہن حضرت جعفر طیار دی بیوی سن, ایک بہن حضرت امیر حمزہ دی بیوی سن, تے ایک بہن رسول اللہ دی بیوی سن. ام الفضل حضور دی چچی بھی سن اور رشتہ بھی سی. عرض کردیاں نے آقا میں خواب تکیا ہے. ویسے یار جیڑے گھر دے ایڈے چار بڑے بزرگ تے ہستیاں داماد ہوڑیاں نے اس گھر دی بھی کیا بات. ایک امیر حمزہ جی, ایک حضرت عباس بن عبد المطلب حضور دے چچا, ایک حضرت عباس, ایک امیر حمزہ, ایک حضرت جعفر طیار, تے ایک خود رسول اللہ. ارے بھائی کیا کہنے, ضمناً بات آ گئی. عرض کر دیا سرکار میں خواب تک ہے تو پریشان کی. عرض کر دیا نے یا رسول اللہ آپ دے وجود دا ٹکڑا, اے جملہ قابل غور ہے, آپ دے وجود دا ٹکڑا کٹیا ہے میری گود چاہے. حضور نے نہیں فرمایا کہ ایک خواب صحیح نہیں. آپ فرماتے ہیں ام الفضل پریشان نہ ہو, وہ خواب اچھی ہے, میری بیٹی ال بیٹا ہوئے گا, کیونکہ حسین حضور دے وجود دیتے ٹکڑا نہیں, وہ تواڈی گود پرورش پائے گا. امام حسین گود چاہے. حضور نے اذان پڑھی. بس اے جملہ یاد رکھنا, جتنے بھی بیٹھے ہو تواڈے کان وچ کسی اذان پڑھی ہوگی. میرے نبی نے اذان نہیں پڑھی. حضور اذان نہیں سن پڑھتے, بلال اذان پڑھتے سن, لیکن حسین دے کان وچ حضور اذان پڑھی ہے. ہاں تو آنکھوں نا اذان بے مثال ہے. تو ایسا ہے نا کہ اذان بے مثال ہے. بھائی صاحب تو یاد رکھنا جی اذان بے مثال ہے نا تے کربلا والا سجدہ بھی بے مثال ہے. ہاں اذان بے مثال ہے تو سجدہ بھی بے مثال ہے. حضرت اسماء فرماندیاں جدو میں سرکار نے اذان پڑھی نا تو کسے نو شہد دی کھجور دی گڑتی دیندے نے, کوئی دین والا دیندا ہے. ہائے بھائی صاحب حضور نے اپنے منہ چو لعاب کڈیا, لعاب سمجھ دے, اور حسین نو اپنی زبان نال گڑتی دیتی ہے. عزیزم حضور گڑتی دیتی ہوئے, اتو زہرا نے دودھ پلایا ہوئے تے خون علیدہ ہوئے. بھائی صاحب جو دنیا جو حسین بے مثال نہ ہوئے تو کائنات بے مثال کون ہوئے گا. اللہ
بھائی صاحب اللہ آپ کو برکت دے، اللہ آپ کو برکت دے میرے بچوں. بہت وقت تھوڑا ہے. تسی سویرے دکاناں کھولنیاں ہوندیاں نے، اپنا کاروبار رزق تلاش کرنا ہوندا ہے. زیادہ دیر بٹھائیے تو پھر کل نہیں آؤ گے. اس واسطے اختصاراً عرض کرانگا تواڈی خدمت وچ کہ حضرت امام عالی مقام سرکار اپنے نانا جان دی گود وچ نے. حضور بڑے خوش، اتو جبریل امین آ گئے اور انہاں کو ایک شیشی. میرے آقا کریم سرکار تے جبریل دی گفتگو ہوئی تے حضور رون لگ پئے. آقا پتر پیدا ہون تے روئے کیوں ہو؟ بندے روندے نہیں. سرکار فرماندے نے اسماء اور روایات ہوئی نے میرا اے بیٹا جبریل خبر لے کے آئے گا کہ میرا اے بیٹا حسین کربلا وچ شہید کر دیتا جائے گا. اے اس جگہ دی مٹی، اے اس جگہ دی مٹی ہے کربلا دی. حضور نے اپنی بیویاں ہی حضرت ام سلمہ نے وہ شیشی عطا فرمائی. فرمایا ام سلمہ اے سنبھال کے رکھنا، جس دن اے شیشی خون بن گئی اس دن میرا بیٹا کربلا وچ شہید ہو جائے گا. بڑے نادان نے لوگ جڑے اے نہیں سمجھ دے. کربلا دی مٹی اگر مدینے آ جائے شہادت کربلا ہوئے تے مٹی نو پتہ لگ جاندہ ہے اج حسین شہید ہو گئے تو دی حالت بدل جاندی ہے. کیا آمینہ دے لال نو پتہ نہیں لگا کہ میرا پتر شہید ہویا ہے؟ لوگ آدھے کسے بیان کرتے ہو، کہانیاں بیان کرتے ہو، ایک گل ہی کوئی نہیں. بھائیا یہ بھی اپنے اپنے ظرف دی گل ہوندی ہے. میں اس موضوع تے کدی گل نہیں کیتی، پھر گلاں دور ٹر جاندیاں. نیٹ دا زمانہ ہے، بندے سوچی پہ جاندے نے. بندے آندے نے یہ جڑا تسی کربلا دا واقعہ بیان کردے ہو اے سکا نہیں. میں انہاں بیلیاں نو آج تک کدی نہیں آکھیا جتنا تسی ڈاچی دا ذکر کردے ہو اے بھی ایڈا سکا نہیں جڈا تسی بنایا ہے. گل دی سمجھ آئیے کہ نہیں آئی؟ ایڈا سکا نہیں جڈا تسی ڈاچی نو لمحہ چوڑا 6 مہینے میلاد چٹوری رکھ دے ہو. لیکن چونکہ وہ توان پسند ہے نا تے وہ تسی پسند کر لیندے ہو. حسین پاک دا ذکر آوے تے تسی آندے ہو اینو نہ کریا کرو. بھائیا جندہ نہیں دل مندہ ہو نہ کریا کرو. اے سعادت ہر کسی دے حصے نہیں آندی. کچھ دل مخصوص ہوندے نے محبت آل محمد واسطے. یہ سارے واسطے ہے ہی نا. ایک خاص سوال مولا علی تے کیتا گیا یا علی کچھ لوگ تواڈے نال بغیر وجہ تو محبت کرتے، کچھ بغیر وجہ تو ہی تواڈے نال بغض رکھتے نے. دی وجہ کی ہے؟ تو آپ نے فرمایا ہماری محبت یعنی آل رسول کی محبت تمہارے اندر اس وقت رکھی جاتی ہے وَأَنْتُمْ فِي أَسْلَابِ آبَائِكُمْ جدو اجے تسی اپنے باپ دی پشتے چوندے ہو. محبت آل رسول اس ویلے دے دیتی جاتی ہے. تے جنہوں ادو نصیب ہوئی ہوگی اندر اندروں کٹ کون سکتا ہے؟ نہ فتویاں تو ڈارا ہوں، نہ بندیاں دیاں گلاں تو ڈارا ہوں، نہ مولویاں دیاں سانو جھڑکیاں تو ڈارا ہوں. سانو صرف ایک کوئی گل. میں میرا اپنا شعر ہے، مینوں جان دے کوئی نہیں سی، میرا نا ہی کوئی نہیں سی، میں ایک عام جا بندہ سا. عزت میری تلاش میں رہتی ہے اے حسن، جب سے میری زبان پر آیا حسین ہے. سانو تے اللہ نے عزت ہی ذکر حسین دا صدقہ دی. اے شاہ صاحب بیٹھے تھا نا، بچپن وچ میری انہاں نال ملاقات ہوئی تے میں کٹھی تقریر تھی، میں اس لیے پڑھدا سا مدرسے. سید فدا حسین شاہ صاحب کو 50 سال ہو گئے تقریراں کر. بچپن میں پڑھدا تھا، مینوں آندے نے تینوں بندیاں آکھنا ہے ذکر نہ کری، چھڈی نہ تینوں اللہ عزتاں دے گا. بھائی گل نہیں سمجھ آئی؟ مینوں اللہ پاک دا کہ خاص کرم ہے میرے تے پوری دنیا ہے. میں کسی ملک تے پنڈ دی گل نہیں کردا،
پوری دنیا سنیا دا سب تو بڑا اجتماع اللہ دے فضل نال ساڈے کول ہوندا ہے۔ اے سکھے کی پنڈی بٹیاں حافظ آباد دی دھرتی نو اعزاز حاصل، جدا دل کردا ہوئے تحقیق کر کے کوئی یہ تو بڑا ثابت کرے۔ تو اے کرم مولا حسین دا، ورنہ مینوں کیڑی تقریر ہوندی ہے؟ روز تسی سن دے ہی نہ رہا، مینوں کوئی تقریر نہیں ہوندی۔ تقریر تے خطیب کر دے، علماء پڑھے لکھے لوگ کر دے، سانو کیڑی ہوندی ہے؟ لیکن بھائی صاحب فرق ہی نہیں ہے، پتھر عام ہی ہوندا ہے، جدو سائیں چوم لین مڑو عام نہیں رہندا، وہ حجر اسود ہو جاندا ہے۔ جدو تک سرکار دی نظر نہیں سی ہوئی نا، کعبہ ایسی قبلہ نہیں سی، جدو سائیاں ادو نظر ہٹا کے ایتے کر لئیے تے پھر اے پتھران دا گھر قبلہ ہو گیا ہے۔ این نہیں جملہ درویش دا یاد رکھنا، جتھے سائیاں دی نظر ہو جائے او قبلہ ہو جاندہ ہے، جتھو وہ نظر ہٹا لین او قبلہ نہیں رہندا، اور جو مرضی ریا رہے۔ لوگاں دے رخ ہوتے پھر دینے جدے مدینے شریف والیاں دی نظر ہو جائے، کربلا والیاں دی نظر ہو جائے۔ اسی تے تسی ایک فرق نال زندہ ہونے، تو انو ماحول تے بعد اوقات معاشرہ دستا ہے کہ سنی ہو ہوندے جڑے حسین نو منن والے ہوندے۔ اسی جس گھر وچ اکھ کھولنے ہو گھر سیداں ہوندا ہے، سانو اوتھے ہی پہلے سبق یہ پڑھایا جاندا ہے، اسی پتر حسین دے۔ بھائیو عزیزو، پورے 10 دن ذکر خیر سنیا جی، ذکر خیر کریا جی، محبت نال، پیار نال، عشق نال ذکر حسین سنیا جی، لنگر پکایا جی، لنگر بنڈیا جی۔ ایکو فقیر گل ساری زندگی کردا ہے، بد مزمال نہ جایا کرو۔ او بندہ محبت حسین نہیں پا سکتا جدے دل وچ بغض صحابہ آ جائے۔ بد مزمال نہ جایا کرو، تواڈی وجہ تو رونق بدی، وہ پھر سانو بعد وچ گلاں کردے نے، تواڈے ہی آئے ہوندے نے، تواڈے ہی آئے ہوندے نے، دو دیگاں چا کھڑکائیے تے سنی آ جاندے نے۔ کچھ سانو اس مینے تو بچایا کر، ہاں نہ جایا کرو۔ اسی واللہ العظیم صرف اس مقصد واسطے اے ذکر دا 10 دن تو آغاز کیتا ہے کہ ساڈے سنی ایتھے بہ کے سنن، ساڈے بھائی ایتھے بہ کے ذکر حسین سنن۔ اور جڑے خطیب صاحب بھی آندے نا، میں انہاں نوں آنا کہ ذکر آل رسول ضرور کریا جائے۔ باڑا اس تو نہیں آندا بھئی مینوں اے نہ آکھن کوئی تو دوجا کرن ہی نہیں دیندا، اب یہ بھی پھر ہر پاس سدھار ہوندا ہے۔ لیکن میں آج جمعے تے بھی اعلان کیتا ہے کہ جتنی دیر تک ربیع الاول دا چاند نہ چڑھیا میں انشاءاللہ ذکر آل رسول ہی کراں گا۔ اور میرا ہر سال دا طریقہ ہے کہ بھئی یہ 2 مہینے اسی سرکار دی اہل بیت دا ذکر کرنے ہیں، کیونکہ دل وچ محبت ہے، انہاں دی دل وچ پیار ہے، سرکار دی محبت موجود ہے۔ امام علی مقام امام حسین آپ دا بچپنا رسول اللہ سرکار دے، ہاں میں حیران ہونا جدو پڑھنا کہ رسول اللہ سرکار امام حسن نو پھڑ کے نا منہ کھول دیا ہے، اب بچے دا منہ کھول لی دا تے امام حسن حسین نو، امام حسین نو حضور اندروں چم دیا ہے۔ آپ نو سمجھ آئی کہ نہ آئی؟ ایک ہوندہ نا بچے نو تو چم لینا، رخسار تے پیار کرنا، متھے تے پیار کرنا، نہیں، حضور منہ کھول کے تے امام حسین نو اندروں چم دیا ہے، اتنی محبت کر دیا ہے۔ حضرت ابو ہریرہ فرمانے کہ امام حسین دا بچپنا سی، انہاں دے منہ چوں پانی نکلنا ویکھیا، بچیاں دے منہ چوں پانی نکلدا ہے نا، سلائیوا جس نوں بولدے ہیں اسی انگلش وچ۔ تو آپ فرماندے ہیں کہ میں ویکھیا امام حسین دے منہ چوں پانی نکلدا سی، حضور انج چوس دیا جویں کھجور دا پانی چوسی دا، گرن نہ دیندے، حضور چوس لیندے ہیں۔ اللہ اکبر۔ اور آپ فرماندے ہیں میں ویکھیا رسول اللہ دی گود وچ امام حسین ہوندے آئے تے حسین پاک دیاں انگلاں حضور دی داڑھی وچ ہوندیاں آئیاں تے آپ حضور دی داڑھی مبارک نال کھیل دے آئے۔ بھائی میں اتھی کی بیان کراں، جنوں کھیلن واسطے داڑھی آمنہ دے لال دی ملے، اس حسین دی عظمت دا اندازہ کون کر سکتا ہے؟ اوئے
بھائی صاحب ساڈی عقل چھوٹی، ساڈے لفظ چھوٹے، انہاں دا مقام بڑا ہے. عقل بھی چھوٹی، لفظ بھی چھوٹے، ساڈا علم چھوٹا ہے، انہاں دا رتبہ بڑا ہے. ساڈی سوچ دا دائرہ پیچھے رہ جاندا ہے، انہاں دے مقام بڑے نے جڑے رسول اللہ دے سینے تے پیر رکھ کے کھیل دے. اینج حضور لیٹے امام حسین سرکار دے بازو حضور نے پڑے تو فرمایا میرے اوتے چڑھ. امام پاک حضور سرکار دے ایتھے آئے، فرمایا تھوڑا اور اوتے آؤ. تسی بھی بچپنے چینج کرتے ہی ہونے. ہاں سرکار نے اور اوتے کر لیا، اور اوتے کر لیا، پیٹ پہ آ گئے، حتیٰ کہ علم نشرہ دا سینہ حسین سرکار دے پیر نے اتھے روایت دے لفظ نے اگلے کہ جدو ایتھے حسین آ گئے تے حضور دی داڑھی نال کھیلن لگے تے حضور نے منہ کھول کے وچوں بوسا لیا. کوئی بہت ہی محبت سی رسول اللہ نو مولا حسین. ایک روایت تے اختتام کراں گا کہ عرض کی تھی نانا جی اساں اٹھتے بیٹھنا، ہائے ہائے نانا جی اسی اٹھتے بیٹھنا. تو فرمایا بھائی بیٹا اسی تے حجرے وچ امی جان دا حجرہ ہے، فرمایا ایتھے ہی بیٹھنا، بیٹھنا بھی اٹھتے تے بیٹھنا بھی ایتھے ہی. تو میرے نبی سونے نے اپنا امامہ شریف اتار کے سائڈ فرمایا آ جاؤ. حسن بھی اتے بہ گئے تے حسین بھی حضور دی پشت دے اتے بہ گئے تے حضور خیمے وچ وَهُوَ يَمْشِي عَلَىٰ أَرْبَعَةٍ، گھٹنے بھی حضور دے زمین تے آئے تے اے کونیاں بھی نہ. انہوں پوری طرح پہلے فزیکلی پوزیشن سمجھو کہ حضور اس ویلے کس پوزیشن ہے. آپ نو سمجھ آئی کہ نہ آئی؟ یعنی اے کونیاں اے بھی زمین تے، اے گھٹنے بھی زمین تے. جدو چار چیزاں زمین تے رکھیاں تے کون رکھیاں نے؟ بولو چا کون رکھیاں نے؟ تینوں اجے سمجھ نہیں آئی حسین کون ہے؟ فرماؤ وَعَلَىٰ ظَهْرِهِ الْحَسَنُ وَالْحُسَيْنُ، حضور دی پشت تے حسن اور حسین آئے اور حضور چل رہے ہیں. یہ نہیں بس صرف بٹھال، پھر حضور خیمے اپنے حجرے دے دیواراں دے نال چل رہے اور صرف چل نہیں رہے، فرماندے نعم الجمل جملکما، بیٹا حسن تے حسین. ترجمہ اٹھے میں نہیں کرنا، جمل کس نو کہندے نے؟ اٹھ نو، میں نہیں ترجمہ کرنا. حضور فرما رہے ہیں حسن تے حسین تہاڈی سواری کڈی سونی ہے، ہائے تہاڈی سواری کڈی سونی ہے. اقبال فرماتے نے بحر آن شہزادہ خیر الملل دوش ختم المرسلین نعم الجمل. اے حسین تیری عظمت دا اندازہ کون کرے جنہوں سواری واسطے رسول اللہ دے کندھے نصیب ہوئے. واہ میرا مرشد حسین، تیرا بچپن کس عظیم ہستی دی پشت تے گزریا ہے. حضور ٹردے تے فرماندے نعم الجمل جملکما، پتر تواڈی سواری کڈی سونی. پھر خود ہی فرماندے وَنِعْمَ الْعَدَلَانِ أَنْتُمَا، بھئی تسی سوار بھی تے ایڈے ہی سونے ہو نا. ہائے سواری سونی ہے تے سوار بھی تے تسی ایڈے ہی سونے ہو نا. میں قربان جاواں حسین پاک پاک سرکار دی عظمت. عزیزم واہ محترم، اے روایت تے پھر تسی سنی ہونی کہ رسول اللہ سجدے سن. اے میں جمعے تے بھی عرض کی تھی کہ اتے حسین آ کے بیٹھ گئے تو حضور نے سجدہ طویل کر دیتا. ارے بھائی صاحب جدوں رسول اللہ سرکار دے دین تے مشکل آئیے، میرے مولا حسین نے اپنا تن من دھن قربان کر کے تاریخ دے صفحات تے اختلافی نوٹ لکھے ہے کہ دنیا بدل سکتی ہے. خلافت علی منہاج النبوہ اگر بدلے تو دنیا او دے نال بدل سکتی ہے. دنیا خاموشی اختیار کر سکتی ہے، دنیا مصلحت کا شکار ہو سکتی ہے، پر میں حسین میں دنیا دساں گا کہ جدوں تاریخ پڑھی جائے یا لکھی جائے تو اے نہ کہنا
کہ جدو حضور دے دین نو پٹڑی تو اتارے آئے سارے چپ کر گئے آئے دسیا جے ایک حسین آ جڑا کھڑا ہو گیا مقصد او حفظ آئین اس تو بس اقبال فرماتے نے نہ سمجھنا کہ حسین حکومت چاندے ہے حکومت مال چاندے ہے نہیں مقصد او حفظ آئین اس تو بس ایک کو گل حسین چاندے ہے کہ جو دین نانے صدیق اکبر عمر عثمان اور مولا علی تو چل کے آ رہا سی ان اس راستے تو پہ ہٹان دے ہو یہ حسین روک نہیں سکیا تو جان دا نظرانہ دے کے اپنے اللہ حریت دا پرچم بلند کر گیا تا قیامت قطع استبداد کر موج خون او چمن ایجاد کر نقش اللہ بر سارا نوشت سطر عنوان نجات ماں نوشت اے سبا اے پے کے دور افتادگاں اشک ماں بر خاک پاکے او رساں میرے سجن میرے عزیز انشاءاللہ کل کون بیان کریں ہاں کل کیلانی صاحب بیان کریں گے تو انشاءاللہ اس تو بعد پھر میں بھی بیان کروں گا تو فقیر اتنا ہی عرض کرتا ہے کہ یاد رکھنا حسین دی قربانی سنیو بولن نہ دینا اور حسینی بڑھن آستے صحابہ دا بغض نہیں چاہیے حسینی اصلی بڑھنا ہوئے تھے صحابہ دا ادب چاہیے اللہ میری اور آپ دی حاضری قبول فرمائے اور سب بھائیاں تیرا دی رجا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سیدنا میرے مولا میرے سب بچے بھائی بزرگ جو تشریف لائے سب دا آنا جانا قبول فرمانا میرے مولا سب سنگیاں تے رحمت فرمانا کرم فرمانا انہوں نے وقت نکالیا ٹائم نکالیا بیٹھے رہے جو سنیا سنایا او دے تے عمل دی توفیق نصیب فرمانا سارے بیلیاں نال ساتھیاں بھی لے کے تشریف لیانا بڑے اچھے عالم نے جڑے کل بیان کرنگے بڑے خوش عقیدہ نے بڑے خوش الہان نے بڑا سونا بیان کر دیں